اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دا سارا موضوع، آج دا سارا ٹاپک، آج دی ساری گفتگو اور آج دا سارا پیغام یہ ہے کہ گناہ گار تے اللہ کتنا لطف اور کرم نازل فرمیں دے۔ اگر وہ گناہ گار اپنے رب کو یاد چا کرے تو ان دی رحمت کیسے اپنے اس گناہ گار بندے کو اپنی لپیٹ گن دیئے۔ اس واسطے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں کہ حضرت داؤد نبی کو اللہ نے وحی فرمائی، آئے داؤد نبی میرے گناہ گار بندیاں تک پیغام پہنچا، انہاں کو جنت دی بشارت دے کہ آئے میرے گناہ گار بندے تو ساری توبہ کرن دی دیر ہے، میں رحمان دے معاف کرن دی دیر نہیں۔ آؤ اپنے گناہ دا اعتراف کرو، اقرار کرو، میری بارگاہ دے وچ وعدہ کرو جو آئندہ میری نافرمانی نہ کرے سو۔ میرے بندے میری جنت توارے انتظار دے وچ، میرے غیلمان توارے انتظار دے وچ، میری نعمات تواری انتظار دے وچ۔ اے داؤد وانی نہ کو خوش خبری دے جیڑا میری بارگاہ توبہ کرے سی میں اللہ قبول کرے سا، قبول ہی کرے سا جو ان دے سارے گناہاں کو معاف کر دے سا۔ بل خالق نے فرمایا داؤد میرے نیک بندیاں کو ون کے رہی ڈرا، انہاں کو جہنم دے عذاب تو آگاہ کر، انہاں کو ون کے آنکھ اے جڑی تساں عبادت کریں دے وے ایندے تے گھمنڈ کدیں نہ کرائے، ایندے تے کدیں خود غرض نہ بنائے، خود پسند نہ بنائے۔ مثلا اپنی آئینہ عبادتاں تے ناز نہ کرائے، جدیں ناز کرائے میں اللہ دی رحمت تے ناز کرائے، میں اللہ دی خوشنودی تے ناز کرائے، میں اللہ دے نال اخلاص تے ناز کرائے، کیونکہ میرے نیکوکار بندیاں کو دس کہ جدہ تسا میرے بارگاہ پہنچو اگر تو کو کوئی شے نے ہلاک کرنا ہے تو او تو دے اعمال دے اتے او ناز کرنا ہے، او خود پسندی ہے جڑی تو کو ہلاک کر دے سی۔ مومنین مومنات مسلمین مسلمات ان واقعات دے ذریعے مالک سا کو اے سمجھاونا چاہتا ہے، کیونکہ ساری عادتاں ہونیاں اگر اسا ایک دفعہ نماز پڑھ گنو، روزہ رکھ گنو، ایک مسجد بنوا گنو، ایک امام بارگاہ بنوا گنو تو اسا پوری زندگی اندھے تے ناز کریں دے رہے میں نے بھی اسا زندگی بہت بڑا کام کیتا ہے۔ بھلا اگر کوئی غریب تے یتیم تے مسکین تے کوئی بیوہ ساڑے دروازے تے ونجے تو اسا اندھے کل اتنی نفرت کرنے ہیں جہاں دی کوئی مثال ہی کوئی نہیں۔ تو برادران ایمانی اپنے اعمال تے کدیں خود پسندیدہ اے موہر نہ لوائے، خود پسندیدہ دیرہ نہ لوائے، کیونکہ خود پسندی اتنی بڑی لعنت ہے، انسان دے اعمال کو جلا دیں دیئے، خدا ہی خود پسندی آلے عمل کو نفرت کریں دے۔ حالانکہ سب تو بڑا عمل کیا ہے، ایسا غریباں نال محبت کروں، مسکیناں نال محبت کروں، انہاں دے حقوق ادا کروں، اسا اپنے جتنے اللہ نیکی دی زیادہ توفیق دے وے سارے بھی تواضع آوائنا چاہیے، غریب پر روی ود بہنی چاہیے، رحم ود بہنا چاہیے، صبر ود بہنا چاہیے، شکر ود بہنا چاہیے، یعنی کہ انسان دے اندر غرور خود پسندی اور ایسے پہلوان دا آوائنا اے اللہ دے طرفوں عذاب دی نشانی ہے۔ اللہ رب العزت ساکو تواضع نصیب فرماوے، ان کے ساری نصیب فرماوے، سارے دلان دے وچ رحم پیدا فرماوے، دوجے جڑے غریب ہیں انہاں دے نال مل بہ کے رہیں اللہ دا شکر ادا کرن دی طاقت نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔